अल दोहा इस्लामिक साउंड सिस्टम, राबता नंबर 03005949296। अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातहू मलगरो, 13 जुलाई 2022 ते नंद अख्तर सलोरम और रजवा अख्तर दरे हरिजमा कली की वे नंज पिशावर तजलसो प्रोग्राम तरागल उमो बेहतर 22 पूरी मुसलसल 22 23 पूरी जमा जलसी दी सफर बम इंशाल्लाह अजीज़ मुख कम करीब ददी पर जवाब की मराश नु बेरा 23 24 पूरी इंतज़ार हो कि अगे सफ़र नज़र वापस शम्बे इंशाल्लाह अजीज़ दगे जवाब मखी को मख के तकरीबन म्याश मख की डेरी उर्जी मख की दो म्याश थी द जमात इस्लामी वाला मुफ्ती इम्तियाज़ मरवत से गए वो क्लिप कर रहे हो सहाबा कराम रज़ी अजमैन तुक में यारी हक हुई द गुस्ता खान दी पर अगर मौजूबान दी दे मंग चैलेंज को चरा जकीन मखामख ब्या जमंग द चैलेंज न पस द क्लिप पर को चे मोहतरम जनाब सिराजुल हक से पहुकम मान मान खपल मौकफ़ न रुजू अकला और अग पुस्टू ने लरिक लखते में अकला मुंग पबल क्लिप की द मोहतरम जनाब सिराजुल हक सब शुक्रिया द अकला अगत मुला संग द मौकफ़ गलत थे तत ता दरुजू हुकम को द सीधी किताबों नम द गुस्ता खी बद उबासई ब्या पग हवाले सर दो जुमे माँ बयानों ने कड़ू पाकि मदुदियान मुतद हवाले माँ पेश कड़ी बिच दी कम दा खबर है कि साहब मेरी हक ने दी रसूल खुदा के सिवा किसी इंसान को मेरे हक न बनाए किसी को तनकीद से बालातर न समझे न किसी को तनकीद से बालातर न समझे अगर तनकीद न रही उस मुरादे की माँ बाज़ इबारत पेश करी यो इबारत मारे तफ़ीमुल कुरान दमोदी से अपने पेश करे हो आगे बांधे जनन पिशावर तिरालम द जलसे दौरान कि माँ मोबाइल व्हाट्सअप को लाओ को बाजी मलगरु मात अगर लिंक करा ले गए जिस्ता पर जवाब कि मौलाना एहसानुल्लाह खालिद से दीर हलाके रकम से भाई अगर जवाब कोशिश कर लेते अगर एक जवाब हो कबार अलग किसी तरह से निश्चित रखलम ची वो बहुत सड़े अवरी यकीन अगर बस सिर्फ खानदा वर्जिश दे दस पजुल बहस कही वो बहरअल बाजी मलगरी शायद मालतों न पशक व शुभा तो क्यों उर्जेगी उदाहुई दे पार जवाब को ज़रूरत नश करे और दैम चिरा सराख ली दी नई जवाब शिवी दिए उजल मुफ्त दि कम मवाद अखली अगर द मुफ्ती यूसुफ मौदूदी किताब नखली कम चगली कलि मौलाना मौदूदी पर इतराजा का इल्म जायजा बेकाजी मजर हुसैन से ब्रह वकील साहब आगे जवाब वो लिखो मुफ्ती यूसुफ के इल्म जायजे का इल्म मुहासवा बे अगर जवाब कोशिश हो को इतमाम हजत पढ़ूँ काजी मजर हुसैन से ब्रहम का जवाब और को इब्ताली हजत पढ़ूँ बे अगर खामोश हो नवी समवाद नश करे बे दे एहसान खालिद से रिसाली के लिए दस से चौई दही लिखे ली दगे की बेजमंग द तलाश चौडर लुई आलिम दे उडर लुई कुरिन शर ताल्लुक़ दे हज़रत मौलाना अहमद जलील से दामद बरकात मौलाली व हाफिज़ुल्लाह अगर दे जवाब और कोई किताबी शक्ल तरवस पूरे सो खालू कि जवाब हुआ ना कोई सिर्फ ब्या ब्या बकवासात के वीडियो तरह से न ताला शर्म पकड़ो अगर जवाब बदी कड़े होगा ना ब्या ब्या बकवासात सर पा रखे बहरहाल दे पखपल क्लिप की अव्वल नंबर खबर खुदा सहाबा किराम रज़ी अल्लाह अजमईन जमंग दीन बुनियाद दे द सहाबा किराम गुस्ताखी चो कम कई जैद अमर बकर जब आगे मुकाबला को मुखालफत बेखूम सहाबा हमारे दीन बुनियाद दे रहा पर मुकाबला की जिद नमाय देवबंद न मनम न जमात इस्लामी मनम न शिया मनम हिस सोक न मनम सो कम के होगी ओलमाय देवबंद अलहमदिल्ला साबोद अजमत मुहाफिजीन दी चूंकि मौदूदी गुस्ताखी और बेदबिया ने कड़ी दी तो देव वजन दे दागी दिफा को न शिके वाले वो यो रदाकोलमाय देवबंद हम कड़ी प्लान किम कड़ी नोचो ओलमाय देवबंद कड़ी रद देव के कना तर मोदी पति बाकी दुमरडून शवे दुमरडून शवे दुमर हद तर से दिल पजेर दि जिदर साहब के नाम दिफाव के नू नूरी बारत अगम गुस्ताखी कड़े अगम टूल रद वका तो मोदी हम रद वकर बल मोक बल मोका ओलमाई देवबन के वाकई चरता वल को कड़ी नहीं चरता वाकई गुस्ताखी हो कि इन शाह वल बमा बंद भी हम उसे जब सफ़े वल के वलाम जब रही मुखालफत को मजब तरदीद को जक साहब के नाम जमार पार दे ईमान बुनियाद दे जमार दीन इस्लाम बुनियाद दे कश ये कई जब मुकाबला को इन शाला जमुंगा काबिर कड़ी था अलहमदिल्ला जमा पे हर जुमे के पर हर काल के पर मुहरम की जमा दरसुना दा टूल तफसीलात कुर्बान अलहमदिल्ला मौजूद थी तकसी जमा इस्लामी वाला कसी गैर मुकलिन हर सो के मुंगे रद खड़े थे माँ पाकि की इबारत पेश कर हो द मोदी से इबारत ना अगर यू इबारत अब रोज़ ब्या मलगर पेश कर हो दान खालिद से दागी जवाब कोशिश कर नजलक राजम पाकि मुख्तसर बहस को अव्वल नंबर दे जवाब को रसर निश्त रहे वो यार दा उस्ताद प्लान की मुलाम लिख ली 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 यानी दे दा तासुर वर कही चगोए दा द्वाड़ू इबारत दौलमाय देवबन और द मुंसिफ द्वाड़ू इबारत की गुस्ताखैन मौजूद
یعنی احد کې چې کوم صحابه شریک شوی د دیو د پاره څنګه ګستاخانه الفاظ چې مودودی استعمال کړی دغه نوز بالله علماء دی وبر استعمال کړی دی دا دوکه ورکه. حالانکه تاسو د عبارت واضح ته وګورئ، مودودی په واضح الفاظو کې وایي چې د احد په جنگ کې کوم شکست شوی وو د دې وجه سو سبب سو صحابه کرامو کې سودخوري راغلی وو، بعضې سود ورکو بعضې غستو، لالچ پکې راغلی وو، خود غرضي پکې راغلی وو. زما تاته چیلنج دی ته په یو عبارت کې دا وغوی چې هغوی د صحابو نوم اغستې هغې ټارګیټ کړي او بیا دا ویلي چې احد د جنگ کې شکست وجه دا وه چې صحابه کرامو کې سودخوري راغلی وه، د سودخورۍ د وجې نه هغوی ته شکست شوی وو. د احد په جنگ کې صحابه کرامو کې خود غرضي راغلی وه، د احد په جنگ کې د شکست وجه صحابه کرامو کې لالچ راغلی وو، تمه راغلی وه. ته دا وخه مو منګه انعام درته درکوم، که دا نه شي خودی به امت ته دوکه مه ورکوې ظالمه، الله ته به ته نه ورشي جواب به ورته نه ورکې. تاسو بیا وګورئ د عبارت، زه تاسو مخې ته لګېږم، دا ګورئ دا تفهیم القرآن د مودودی صاحب د نوې ایډیشن د دې جیل نمبر ایک دی، صفحه نمبر 288 دا 99 نمبر حاشیه باندې لیکر دی، مخکې 98 نمبر مورا وای. احد کی شکست کا بڑا سبب یہ تھا کہ مسلمان عینی کامیابی کے موقع پر مال کے تمہ سے مغلوب ہو گئی، مسلمانان د مال د تمہ نه مغلوب شو اور اپنے کام کو تکمیل تک پہنچانے کے بجائے غنیمت لوٹنے میں لگ گئی، غنیمت د خپل کار پورا کولو پسے غنیمت لوٹلو پ کیو لگے دل. اس لیے حکیم مطلق نے اس حالت کی اصلاح کے لیے زبردستی زرپرستی کے سرچشمے پر بند باندھنا ضروری سمجھا اور حکم دیا کہ سودخوری سے باز آ جاؤ، جس میں آدمی رات دن اپنے نپک کے بڑھنے اور چلنے کا حساب لگا رہتا ہے اور جس کی وجہ سے آدمی کے اندر روپے کی حرص بے حد بڑھتی چلی جاتی ہے. 99 نمبر حاشیہ بانی واضح الفاظ کی سوئی وہی سودخوری جس سوسائٹی میں موجود ہوتی ہے، بکم معاشرے کی سودخوری موجود ہوئی، اس کے اندر سودخوری کی وجہ سے دو قسم کے اخلاق امراض پیدا اگر معاشرے کی دو قسم سودخوری دو جنہ دو قسم اخلاقی مرضوں نے پیدا کی، سود لینے والوں میں حرص و تمہ بخل اور خودغرضی، پس سود اغسطن کو کی حرص تمہ بخل خودغرضی پیدا کی، اور سود دینے والوں میں نفرت غصہ اور بغض، اور پس سود اغسطن کو کی نفرت غصہ و بغض و حسد. احد کے شکست میں ان دونوں قسم کی بیماریوں کا کچھ نہ کچھ حصہ شامل تھا، دا احد پر شکست کی ردی دواڑا قسم بیماریوں سے نہ حصہ شامل ہوا. اللہ تعالیٰ مسلمانوں کو بتاتا ہے کہ سودخوری سے پریقین میں جو اخلاق ہے اسے الاخری داتا اسے پورے تفصیل کرتے دہی عبارت تاسو واوریدو و زلک تاسو ته وزم روس ته جوابات کوم. اغه عبارت چې کوم د پیش کړی د ټول نو اول حضرت تانوی صاحب رحم الله عبارت دی، به چې تانوی صاحب نن کې تانوی صاحب عبارت کې دانش ترې تاسو ګورئ کومه حواله چې دور کړی دا د بیان القرآن د حکیم الود مولا سبالی تانوی رحم الله اغه لیکي اوهد میں عدمی نصرت به سبب اختلالی تقوا کی ہوا. اگر دے وہی صحابو پہ تقوا کی کیمرہ رکھ لو دیکھ پلا ترجمہ کہلن کہ تانوی صاحب رحم الله وہی ادب الفاظ ہوتے ہوا وہی اوہد کی د نصرت نہ راتلل شکست نہ وئی د الله د امداد نہ راتلل ور الفاظ ته سوچو که څنګه د الفاظ چناو کې حساب مبارک په سبب د اختلال د تقوا کې د خلل راتلو د وجه نو شو او د خلل د پاره کتل لغتو چت کې ګڼي معنی یې کړی دي. صحابه کرامو د شان سره چې کوم مناسب هغه معنی واخله یقینا دغه په الفاظو کې هیڅ قسمه بیا د بنشته نه. اور یہ اختلال ایک تو واقعہ سے پہلے ہوا کہ بدر میں کفار کو پیدل کچھ تفصیل ہے کئی او بیا دے پخپل کم تفصیل کئی دا غرا اشرف الجواب مولا تانوی سے پر خپل دے تفصیل سکے دا لگوا اورا چون کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ غنڈی باندھے کسان مقرر کھڑی ہو اگوی تیول کفت ہو شکر شکست تاسو بزین نہ پرے گئی مسلمانوں نے تفت ہو شو مشرقی ان تشکست اگوی وہ تختیرا دلتے صحابوں کی خپلوں کی اختلاف راہ ہے یہ وی ڈلی ہوئے لہ چیز میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم مقصد مطلب داو چاہے دی طرف نہ دا حملے خطرہ دا نو اگر مشرقینہ سے مو تختے دا حملے خطرہ ختم شوا یا ختم شوا اس دلتے رئی سارے دو فائدے نشتے دا کچھ بشو مولانا تانوی صاحب مولانا غیب بارے کی سوئی یہ وڈل التفات شو بلا رکوز شو غیب بارے کی مولانا تانوی صاحب اشرف الجواب 275 تالیفات اشرفی کی سوئی مگر پہلے رائے والوں نے نہ مانا اور 40 آدمی گاٹی سے ہٹ کر مالی غنیمت جمع کرنے میں مشغول ہو گئی، یہ ان سے اجتہادی غلطی ہوئی. داراغوی نے اجتہادی غلطی ہو شوا اور گاٹی پر صرف 10 آدمی اور ایک صاحب سر رہ گئی پورا وہ اجتہادی غلطی وہ شکم چرا کچھ شو اجتہادی غلطی سے تو وہی چپ اگر صورت دا اجتہاد دا خطا کی ہم اگر اللہ یہ وجہ رکے ہو باغوی باندھے سے ملامتی ہے رشترے مانا تانوی صاحب نے خپل وضاحت دے خبری ہو نو پا تانوی صاحب باندھی الزام ملگو. دویم نمبر دے عبارت پیش گئی وہی موزی القرآن کی شاہ سب لکھے لی دی عثمانی تقریباً دا دوڑو عبارت یہ دے آگے کہ اول نمبر اعتراض دیو چدا کئی دا عبارت ماں ترا کا عثمانی په حوالی سره دے پیش کئی سب نمبر 86 د مون سره چې کم دا او موزی القرآن دا عبارت یو دے دیو جنز تکرار نکو ما خبر بڑی رو گدیش از مختصر باس کوم
وہ جنگ احد کے تذکرہ میں سود کے ممانعات کا ذکر بظاہر بے تعلق معلوم ہوتے ہیں تاسکو رہی دپ الفاظ کی دانش ترے احد پر جنگ کی شکست والی شبو صحابہ کرام کی سخور دا الفاظ لری لری نشترے عمومی خبر کہہ دیں مگر شاید یہ مناسبت ہو کہ اوپر ادہم طائفتان منکم ان تفشل میں جہاد کے موقع پر نامردی دکھلانے کا ذکر ہوا تھا چے پدغه آیات کی د جہاد په موقع باندې د نامردی د خودلو ذکر شوو د پدیز کی بحث کوي ګورو صحابه کرامو د پر د نامردی الفاظ استعمال کړي او د دجن د عمر کار اخلي چې د نامردی خپل یو اصطلاح ته جوړي او خپل معنی ورته راغوني الان کی د اردو لفظ د نامردی د اردو الفاظو کی استعمال کړي د فیروز اللغات تر اردو د نامردی ترجمه کوي یو نامرد بے حوصله تسلی حوصلہ کی کمی رش او یقیناً اچانک حملہ وشولا نو بے حوصلی شو خلق بدغه شو کی خامخ بے حوصلی کی دویم نمبر د نامردی ترجمه بیا کی په بوزدلی سره کم همتی سره د نامردی ترجمه په بوزدلی سره کی د بوزدلی ترجمه په کم همتی سره کی دیره پر تاسو پیروز اللغات سب نمبر 672 او سب نمبر 676 تاسو کتے 672 672 او صفحه 123 تاسو کتے شي چې د پخبل د نامر ترجمه چې کوي به حوصله کېدل او د نامردی ترجمه بوزدلی سره کوي دا محاوره ده چې د نامردی لفظ خل او د بوزدلی ترجمه په سر کم همتی نو هغه چې کوم الفاظ استعمال کړي هغه صحیح دی خو تخپل معنی ورته هغه راغوندي راغی جامع بیا تاثر دا ورکه جگم بیده بی کړی دا شرم تا ته نظر شي بے وی اور سود کھانے سے نامردی پیدا ہوتی ہے دو سبب سے ایک یہ کہ مال حرام کھانے سے توفیق اطاعت کم ہوتی ہے اور بڑی اطاعت جہاد ہے اور دوسری کہ سود لینا انتہائی بخل پر دلالت کرتا ہے کیونکہ سود خوار چاہتا ہے کہ اپنا مال جتنا دیا تھا لے لے اور بیچ میں کسی کا کام نکلا یہ بھی مفت نہ چھوڑے اس کا علیحدہ معاوضہ وصول کرے تو جس کو مال میں اتنا بخل ہو کہ خدا کے لیے کسی کی ذرہ برم گور ادھر ٹور عبارت ہو پتہ کرے صاحب نوم توقع جی صاحب کرام سود خوری را گلو یا کوئی کی خود غرضی یا کوئی لالچ دغ عمومی خبر ہے کئی کنا او دغه یو آیات نازل شوی دی بار کې عمومي حکم هغه بیانې نو پدې کې صحابه کرامو ګستاخی اشاره هم د سره نشتره د سره اشاره نشتره دویم نمبر په اخره کې دی یو ابو حیان نے لکھا ہے کہ اس وقت یهود وغیرہ سے مسلمانوں کی سودی معاملات اکثر ہوتے رہتے تھے نو ګور دی ونه ټارګټ کړی چې صحابه کرامو او د یهود پجن کې کوم شریک شو دی وو هغه ضرورت هم تفصیل کوم راغ ان شاء الله ولزی نو هغه په حواله سره ته د دجل نه کار ماخله او کوشش مکو چې ته دوکه ورکې دریم نمبر د انوار البیان حوالہ ورکړی غلی کلی دی چې وای د دې لغزش سبب چې د دې بازی ګناه جوړ شو ما خپل باندې د کتاب راوغستو انوار البیان د مولا شغلی سبری مولا پوره کې تقریبا درې سلور پرې ما نظر واچو د الفاظ ما ته ملاو نشو البته په سب نمبر 495 باندې دې سه لیکي اغوا ہو رہی وہ غزوی احد میں مسلمانوں سے جو حکم کی خلاف ورزی ہو گئی تھی جس کا ذکر آیت شریفہ انما استزلهم الشیطان بباز ما کسبوا میں فرمایا ہے یا عمومی طور پر گناہوں سے بجنے اور تاد میں لگنے کا حکم فرمایا گور دانو صاحب کرام گناہوں کی خطش ہو بلکہ وہ حکم کے عمومی طور چر گناہوں نے جان بچ گئی اور اطاعت کی اگر کلک شی اطاعت کی ہوئی کہ تاکہ معلوم ہو جائے کہ گناہ عمومی طور پر مصیبتوں کو لانے والے ہیں اور تاعت مصائب کو دور کرنے کا سبب ہے اور آخرت میں مغفرت اور جنت ملنے کا ذکر سے عمومی بحث ذکر کئی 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 بے آخر کے راضی صفحہ نمبر 496 باندھی ہوئی وہ آیات کریمہ میں اس کا ذکر فرما دیا ہے کوئی سود خور پاسق یہ نہ سمجھ لے گرو عمومی خبر ہے کئی کہ تھوڑا بہت سود ہو تو جائز علیاذ باللہ من ذالک علیاذ باللہ من ذالک سودخوری کا خصوصی ذکر اس جگہ غزوہ کے ذیل میں بیان پر مانا اس میں اس طرف بھی اشارہ ہے کہ سودخور کا جہاد میں حوصلہ نہیں ہو سکتا وہ اپنے مال کی وجہ سے ایمانی تقاضی پوری کرنے سے عاجز رہے گا سود کے بارے میں جو وعیدی حدیث شریف میں وارد ہوئی ان کا تذکرہ آیت کریم قربدی کی عمومی خبر ادا گئی دو جنگ احد یا صحابہ کرام اور دی زارن دکڑے عمومی حکم بیان ہے کہ تغا الفاظ اگا کتاب ممتوخ ہے ان شاء اللہ منبر شکریہ ادا کو عموم مختی باقی باندې نظر اس الحمدللہ دغه الفاظ نشتره دریم نمبر دی بیا مخ کی خبره کوي د جمالین او د کمال د جمالین په حواله سره هغه ان شاء الله ضرور ستر اعظم دغه دغه کومه چون کی جمالین مو سره لایبرری کې نشتره لپ ټاپ کې موږ راړول دي نو غوښ تاسو درخم لپ ټاپ کې چارج ختم تر اوسه پورې به موږ کار وکړو نو هغه لګ چارج پکې راځي ان شاء الله هغه درخم خو دې مخ کی راځي شپږم نمبر کې دی وای و اشرف الجواب کی لکھلی صفحہ 375 او 76 تالیبات اشرفی کی
چې مکہ میں مسلمانوں کے اندر اخلاق حمیدہ، اخلاص، صبر و تقوی کامل طور پر راسخ نہ ہوئی تھی۔ مکہ مکرمہ ددی سوال جواب کے چر جہاد او کمولی نہ ہو مکہ مکرمہ کی وہی زکا چھ پا مکہ مکرمہ کی مسلمانوں کے اخلاق حمیدہ، خ اخلاق، بہترین اخلاق، اخلاص، صبر، تقوی پا کامل طور بانی نو راسخ شوی، ادیو جن جہاد اجازت نو مدینی منوری تل دا پکر راسخ شو پا کامل طریقے سر اللہ اجازت دا جہاد ورکو، زکا چھ ستاسو را جہاد دا نفسانی خبری پا کرانشی، اغا غرص پا کرانشی، ادیو جن کامل تربیت ہے ہوگا بیر جہاد اجازت ورکو۔ پوری دیس مونگ سر دو نسخی دی دا اشرف الجواب دے چھ رکم حوالا ورکی تالیفات اشتا اغم وکتو، حتی چھ مونگا دو نسخی را گئی وکتی دیو کی بازار ہم بندے چھ مونگ نور نسخی را وارو، یقین وکتی پیرسنم نظر واچو شپگا تا پیرے علت ملاونوش دا دا متعلق صفاتو تلالو پاغی باندے ملاونوش، نو کتاب کی مونگ تا دا عبارت ملاونوش۔ دویم نمبر بلپرس کے دا عبارت ویم پکی، چلو دس ریکمنڈیشن دے پکی کہ الفاظ تو سوچو گا دے وہی سو کہہ دے ابوبکر عمر عثمان علی نعوذ باللہ، حالانکہ اگر عمومی خبر رکھے چھو وجہ سوا چونکہ اگر تربیت اور ٹریلنگ زمانہ ہوا صحابہ کرام رضی اللہ اجمعین رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذریعے سر اللہ تربیت کول نسلی کہ مکہ میں مسلمانوں کے اندر پر مکہ مکرمہ کے مسلمانوں کی اخلاق حمیدہ، اخلاص، صبر و تقوی پر مسلمانوں کی اخلاق حمیدہ، اخلاص، صبر و تقوی پا کامل طور باندے راسخ شوینو پا کامل طریق ور سرا در رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر کی دا کوتنے چھ ویلے کنے جسنگ راغ لوگوی کاملو نا در رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحبت و مجلس کی کامل شو نو بدی کی اعتراض سے خبر شو شرم خلق ہوگا دا تا تا سرو ور کئی چھ صحابہ کرامو کی اخلاق حمیدہ نو، اخلاص پکے نو، صبر پکے نو، تقوی نو، مکی دور کی ویدیو دا گیدہ پکے، حالان کی مولا تانوی صبر مولا فرمائی چپ کامل طور باندھی یعنی وہ کامل درجہ چکم اعلیٰ درجہ باقی درجہ کی نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تربیت کیا اللہ پورا کر دیو ندی کے رخلا اشکال سے خبر آدھا او بیا زمخ کے رازم دے دویم اگر دغی عبارت تاسو گو رہی دے جمالین دے پاکی کے دجل نکار خلی وہ یار دب یعنی ہی مودی سے بغیر عبارت ہے راغس تیرے حالانکہ دئی عبارت تاسوا ہو رہی ہوئی ربط چون کہ عہد میں ناکامی کا بڑا سبب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ناپرمانی اور عین کامیابی کے موقع پر مال کے تمہ سے مغلوب ہو جانا تھا۔ غزوہ عہد کی ناکامی لوئی سبب در رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناپرمانی مور دا ناپرمانی دا لفظ دا غسیرے اگر اجتہادی خطا ہوا چون کہ پاغی باندیم دا ناپرمانی اطلاق کی گی ظاہراً ظاہراً اغی باندی ہم دنا فرمائن لکہ زیک قرآن و مجید کی زیبہ زیبہ اندی اغا دغا الفاظ استعمالی کی یا محاورو کی استعمالی کی داغی او عینی دے کامیابی پا مقابن دو مال پا تمکی اغوی مغلوب کی دلو، اس لئے اللہ رب العزت نے اس حالت کی اصلاح کے لئے ذر پرستی اور ناجائز طریقے سے ذر اندوزی کی سر پر بند بان نظر اور حکم دیا کہ سدخور سے باز ہو جس میں انسان رات دن اپنے نپک کے بڑھنے اور چلنے کا حساب لگا اور جس کی وجہ سے انسان کے اندر مال کے کور پدی کی بالکل لدی خبر اشارہ نشترے صحابہ کرام کی اکبر لاڈ چھ صحابہ کرام رضی اللہ عنہ اجمعین کے سود خوری راغلی وا یا وہی کہ لالا چودا سی جن نے خود دغی اشارہ تن ہم ندی بے بخیر کہ وہی وہی سود خوری کے نقصانات بے عمومی خبر سود خوری جس سوسائٹی میں موجود ہے اس کے اندر سود خوری کی وجہ سے دو قسم کے اخلاق امراض پیدا ہوتی، سود لینے والوں میں حرص و تمہ بخل خود غرضی، سود دینے والوں میں نفرت اور رسر بوجھ۔ دیکھو رہا عمومی خبر اوکڑا بے داخل انفاق فی سبیل اللہ کی فوائد اور مجھے سے سوئی مودودی سے سوئی پہ تفہیم کی آغا وئی صحابو تے شکست اہد کی ذکر شوئے ہو چھے صحابو کی دا قسم اخلاقی مرضوں نے پیدا شوئے ہو سود و غرض و پلاو فلا او پدی کی ردی اشارم دے سر نشترے کنی و خایا نو دجل نکار ماخلا برحال یہ حکومت تھا اس تو کچھ علماء دیوبند اور ردی عبارت یہ شان نے دیا کہ پرکھ دے دویم د چردی مفسرین و عباراتوں نے کم کم اوصاف جوڑ کر دی چردا مفسرین دادا او صاحب د صاحب ذکر کی دا زور کر کے دا ذکر کی دے د علماء دیوبند کم مفسرین چر دے تے منسوب کر دی انتہائی بدیانتی ہے کڑی دا زک جر سیاق او سبق نے بالکل خیال دا غینہ دے ساتھ لے سیاق سبق خیال چمک کے روز تا گرو دا عبارت زب مسلمانوں تا طولو تا ترقیب روز تاسو خپل باندی اگر عبارت پورا پورا ہو رہی انشاءاللہ تاسو عمر باندی پوشی سکا پورا تفصیل تا زم پر بڑیر جاتو گئت شی بیا دے دا تاسو رو رکی چی دا صفات دا عام مسلمانانو دا تذکرے پا زمر کی ندی راوڑے شوی بلکہ دادا صحابہ کرام اور تذکرے پس جیمن کرا اور لے شوی دکھم چی غزوہ احد کی شرک حالان کی دغسی ندا دادا عام و مسلمانانو دا تذکرے پس جیمن کی دا عمومی حکم پتور باندیا غوی را اور دی ذکر کردی دی نے خود دا صحابہ کرام اسے بات گرز ولی دی نے داوی لی دی رہ دا سر پی الزام تا لگے ولی دی اللہ تبراغی جواب ورکی بے دریم نمبر دبل غٹ ظلم دا کر دی چی کم الفاظ قرآن و مجید ذکر کے مثلا حتی اذا فشلتم وتنازعتم یا وعصیتم دا الفاظ رازی
د قران پایتونو کې صحابه کرامو د تادیب او وقتی زورنې د پاره استعمال لشي د الفاظ بے مودودی خالص صاحب دا تاثر ورکی چگوی دی مفسرینو دار خپل طرف نه لیکلی دی اور صاحبو گستاخی کلی دا الان کی دیو دا دی اگر چه وقتی تعدیب و لغزش چکا زورن چرا غلی وا دا اقا الفاظو ترجمه کلی دی زان نیس خبری ندی لیکلی اور مودودی چکم الفاظ لیکی دار قرآن و مجید دکم آیات کی دی دار کم الفاظو ترجمه نا دا کم و صاحب و صاحبی کنا مجھ ذکر کے علماء دیوبند صاحب سره محبت خطول دنیا تا معلوم دے چه علماء دیوبند خپل ځانونه قربان کړل او ټول دنیا ته را خو مودودی صاحب چې شیعو سره هغه په کتابونو کې کم کم شیعگانو د قوم په درزیاونو کې د مودودی کتاب تفهیم الخلافت ملکیت پرسی ترجمه کړی دلته په نصابونو کې شامل کړی دی نصاب کې شامل کړی دی نو علماء دیوبند خو ټول دنیا پیژني بیا دریم نمبر وای مخکې دریم نمبر بل غټ ظلم ددا کړی دی چې د قوم ته دا نه دی ورخول چې مودودی غونته کې یو مفسر هم دا چرته نه دی لیکلی په سلف و خلفو کې چې د اوغد پجنګ کې شکست د دې وجنه شو شابو کې دا اخلاق مرضونه پیدا شو اخلاق نعوذ بالله نو دای بل ظلم کړی څلورم نمبر ظلم ادا کړی دی چې دې تفسیر نه دی پیش کړی چې دې مفسرینو دا تصریح کړی دا لکه څنګه چې دا عثماني په حوالے سره موزل قرآن په حوالے سره د خپل هم ویلي چې بعضي کسانو د منافقینو یهود سره د سود لین دین کو نو ګوره خپل د تفسیر عثماني لګ راکا هغه په خپل باندې چې بعضي صحابه بعضي خلکو هلته عبارت داسې دی د شاه صاحب رحم الله او د علامه عثماني رحم الله دغه عبارت داسې دی و خپل هم نه وي ابو حیان نے لکھا ہے کہ اس وقت یہود وغیرہ سے مسلمانوں کے سودی معاملات اکثر ہوتے رہتے تھے اس لیے ان سے تعلقات قطع کرنا مشکل تھا پورا دے خپل باندھی ہوئی دلتے نہ جساب خپل کدا اگر وہ کچھ دے خپل ہوئی جس سود حلال داغی حرمت نہ ہو رہا گلے سود حرمت داغوی سر دا بعض کسانو اگر زول دا اگر زمانے اگر لین دین ہو کم چلے جاہلیت دو جن دا پورز ہونا زمانے نہ روانو نو پدگی کے د حفظ ما تقدم په تور باندې الله صاحب ته تنبیه ورلا چې ردین آئنده ځان بچ کئ چې نقصان درته ونه رسی لیکن مثال قران مجید کې راځي اعوذ بالله من الشیطان الرجیم یا ایها النبی اتق الله ولا تطع الكافرین والمنافقین اے نبی د الله نه ویریږه او اطاعت مکه خبره ممن د کافرانو منافقونو څنګه چې ته مخکې د الله نه یریږي د قصی یره برقرار ساته د الله نه یریږي څنګه چې ته مخکې د کافرانو منافقانو خبره نه منل د قصی انده ممن وسو دی کې څوک دا تاثر وکړي چېره د دې یاد نه معلومه شوه چې رسول الله صلی الله علیه وسلم نه یریږي دیو جن ورته الله فرمایي چې ته الله نه یریږه نعوذ بالله یا دا تاثر وکړي یاره رسول الله صلی الله علیه وسلم د کافرانو منافقینو خبره منل نعوذ بالله دیو جن ورته الله ویل چې ته ممن یقینا دې بر دجل نه کار اخلي دغه سي دلته دغه شان صحابه کرامو ته الله تعلیم ورکړي چې ځان بچ کوي زکا سنو دې د وژنه درته نقصان ونه سي آینده چې کوم حالات راو کې بدار بخي تاسو د دې نه ځان ساتي دا ماننه چې د صاحب کرام په سود کې اخته وو د دې کې اوسله دا مطلب چې صاحب په سود کې اخته وو هوت په جنگ کې شکست هم زکه وشو اخو الله عمومي حکم بیانوي چې آینده کې دا مشکلات د دې وجوهاتو نه دې وجوهاتو نه پیش کړي شي لہذا راغی نه ځان بچ کړو باقی دا خبره چې شکست اسباب سو نو خپل سورہ ال عمران کې ذکر شوی دي چې مسلمان ته تعلیم او کوج رسول الله صلی الله علیه وسلم د یو معمولی حکم خلاف ورزي دغه نقصان مسلمانانو تر سوال شي لہذا مجاهدین او آینده تاسو په سنتو باندې کلک او پوره اوسئ او دویم نمبر باندې هغه تا خپل ویلې دی په دې کلیپ په ول کې چې د بدر په موقع باندې او دیو ته اختیار ورغله شو پیډیا اخلي تاسو مرځ واخلي خو اند به تاسو نه دومره کسان شهیدان کی نو خود الله د طرف نه لیکو ظاهری سبب یې سو ګرځېدو پر امت ته بغي کی تعلیم او کی چرته نو زما چیلنج دی چرت یو مفسر په سلف و خلف کې وخایا چې دا الفاظ لیکلي وی دا الفاظ چې د اوحد په جنگ کې صحابه کرامو ته شکست د دې وجنه شوو چې صحابو کې سود راغله او باجی صحابو سود ورکو باجی غستو صحابو کې هرس راغله او تمر راغله او لالچ په دې مفسرینو کې یو مفسر هم صحابه نه ټارګټ کړی صحابو کې دا کارونه راغلي په دې مفسرینو کې یو مفسر هم صدا نه دی ویلي چې د اوحد په جنگ کې شکست د دې وجنه شو اغست خپل اختیار الله تعالی عمومی حکم بیان کړي او دی مفسرینو د عمومی احکاماتو په طریقې سره په تور باندې ذکر کړي دي اګه څوک نه دی ټارګټ کړي ته دوکې نه کار ما خلا ته ټول مسلمانانو ته چاینده ادي اخیره کې بیا وایو مونږ ته وای وای مسلمانانو حالات خراب دي زی دیز نو دا دیو جن دا موضوعات مونږ نه چیړو الان کې فیسبوک ته نه استه دا باس کې دینه مګي په زاله لیکلي ادینه مګي کلیپونه کړي غوغه ور نه هیر شو
او کلم چې راشي باسونه شروع کی ابي او نه مسجدینه سره جوړیږي ځان چې کوم فرقه جوړه کړی دا سنت الجماعت نه خلاف هغه درته فرقه نه کوي هغه اختلافات شروع کی یو خپل خاص دل چې یو ټنګ خلک یې هغه خلک په حق باندې غنه او بیا ځان ته فرقه نه وای د امت مسلمه د اتفاقی او اجماعي قاعده نه انحراف او انکار کوي چې ټول مکاتب فکر باقی باندې متفق دي او بیا وای نه دا نور پر قواریت جوړی مړه شرم خود درته پکار دی وایي که ضرورت شو اوس نه چو کہ ضرورت شو ان شاء الله بے ہوئے وے وے بسم اللہ وکرا میدان تک ان شاء الله مونږ جواب دپاره حاضر یو پورے موجودی کلپونه مخ کی روان دی راضی به ان شاء الله العزیز تا مونږ اوس مجبور کړو ان شاء الله العزیز امت تبر تاسو دغه دجل پرې برخایو الله رب ذوالجلال دی د موجودیانو دغه گستاخیانو دغه بی ادبیانو چې کوم د انبیاء علیهم السلام په شان کې کړی دي صحابه کرامو په شان کې کړی دي داغینه امت مسلمه محفوظ وسته یو خبره بل کوم د چون کې علامه عثماني رحم الله ته یو قول منسوب کړو چې دویل چې يهودو سره د صحابه کرامو باز لین دین وو چون کې هغه د علامه عثماني رحم الله قول نه دی د علامه عثماني رحم الله قول نه دی د لګره واړو د علامه عثماني رحم الله قول نه دی هغه بل چا قول نقل کړی که توس دا وې چې هغه نقل کړی رد نه دی کړی نو بدغه اصول سره د مودی یو عبارت سره باور آئنده بدرته ان شاء الله ولې عبارت به پیش کوم چې مخ کې راغلی دې سوي پخپل دقه دغه کې لیکي او ابراهيم عليه الصلاه والسلام چې با استوري ولګل د دې عبارت به شروع کو سپمې براو د دې عبارت به شروع کو پدې کې سوي سورج او چاند او تر سبي آنکھوں کے سامنے ڈوبتے اور ابھرتے رہتے لیکن وہ ایک خاص دن تھا جب تاریک مشاہدین کے ذہن خام بیا دے ویو دلتے دغه الفاظ دے استعمالی وہ اس موقع پر یہ جان لینا دلچسپی سے خالی نہ ہوگا پس صفحہ نمبر 560 باندھی ہوئی تفہیم القرآن جلد نمبر 1 کہ یہ واقعہ جو ابراہیم علیہ السلام کا عظیم شان پیغمبرانہ زندگی کے نقطۂ آغاز ہے بائبل میں کوئی جگہ نہیں پا سکے البتہ تلمود میں اس کا ذکر موجود ہے لیکن اس میں دو باتیں قرآن سے مختلف ہیں گورا خلاف نے دی مختلف دی اور تردید ہم نے قید نقل کی ایک یہ کہ ابراہیم علیہ السلام کی جستجوئی حقیقت کو سورج سے شروع کر کے تاروں تک اور پھر خدا تک لے جاتی ہے دوسرے اس کا بیان ہے کہ ابراہیم علیہ السلام نے جب سورج کو حاضر رب بھی کہا تو ساتھ ہی اس کی پرستش بھی کر ڈالی ابراہیم علیہ السلام والسلام داغی عبادت و کور سرا اور اس طرح چاند کو بھی انہوں نے حاضر رب بھی کہہ کر اس کی پرستش دس پگمے میں عبادت کرا یعنی نعوذ باللہ ادب نسبان ابراہیم علیہ السلام عظیم و شریف کو ترجیح دینے دے کڑے کم قول چیز اللہ عثمانی تو منسوب کرے دے شاہ صاحب تو منسوب کرے دے اق اصول باندې موجود دا منسوب کوم چې ابراهيم عليه السلام ته عرضي مشرک ویل دي ما هو جواب کوم په هو جواب نه مخکې ځان تیار ساتین صلی الله عبادت پیش کو الله دې موږ د گمراهۍ نه ټول امت محفوظ او ساتي جزاکم الله خیر السلام علیکم ورحمۃ اللہ دوها اسلامک ساؤنڈ سسٹم ہر قسم کی اسلامی محافل مجالس جلسوں اور کانفرنس کے لیے اعلی ساؤنڈ سسٹم فراہم کرنے کا معیاری سینٹر جدید DSLR اور ڈرون کیمرہ سے ویڈیو ریکارڈنگ کی سہولت موجود ہے الدوہا اسلامک ساؤنڈ سسٹم رابطہ نمبر 03005949296